ہے میرے کنا تے نہیں آئی ایتھے بہ کے لازے واسطے سوچ میں تو تے میں 100 روپے اللہ دے نال تے دیویے تے اللہ تیرا تے میرا مقروض ہے تے جے زہرا پردیس وچ زینب نے دی دا برکا دیتا ہے بھلاو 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 ہا جے نو دے برکے دتے جے عباس تے باغ دتے جے اکبر دا سینہ نکا دعا منگدا حسین دی قبر تے انشاءاللہ ہن جاوی جندے نال حسین دی ماں تیری مخلوص بن جاوی ایک سبا بھی چھبانا لے کے نو یتیم لے کے مدینے دے سارے جمعہ دی ہے لوگ جمعہ دیا نمازاں پڑھتے پڑھتے ہیں یا زینب نماز بچا کے وطن تے وال آئی کیونکہ چیلم دی ایام ہے چیلم دی مجالس سے وطن تے وال آئی علی دی دی بشیر نو آکھیا اعلان کر مدینہ جا کے مدینے دے سردار اجڑ کے وطن تے وال آئی بشیر پہلی گلی چاہتے کہ لوگو حسین مارا گئے زینب اجڑ کے وطن تے ول آئیے زمین ہلی آسمان ہلیا بشیرہ نے پہلی گلی دا اعلان مکایا کہ میں دوجی گلی چاہیا جے میرے دامن نے چھکی آئیے میرے تا نکیا نکیا بچیاں جنہ دے بر کے لپتے ہوئے تو میرا دامن اپنے ہیں چاچا تو جوا دا پہ زینب ول آئیے سچ دس نال سکینہ ولی ہے یا کوئی نہ بھلا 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 ہوئے سبحان اللہ سبحان اللہ بشیرہ دے ہوئے والا ہے جڑے شام چھون جین دے والا ہے والا ہے شیعہ سنیو دو جی گلی دا اعلان مکی ہے سامنے دیکھ سامنے رسول دا روزہ علم رکھا دیوار دنال ابالے کرم چیند ہویا مصطفیٰ دی قبر دی پواندی علی پاسی ایمی آکے بہ گئے جی میں نمازی تشہد شوان دائی قبر تے متھا مار کے دے مبارک ہوئی دین بچ گئی زینب رہ گئی بلا ہوئے بہنہ نصیبوں میں اسلام میں بختوں دین بچ گئی دیا ہرول گئی یعنی گلہ پہ کردہ رسول اللہ کہ چانے کم دوئے ہاتھ مشید دے کے سجے مڑے دیا ایک چٹی ڈاڑی لائے ضعیف ہے یعنی اکھا نہیں سامنے دے بدلے ادا بندہ خدا تو اعلان کیتا ہے حسین مارا گیا ادا سرداراں دا حکم ہے میں تے حکم دی تعمیل ودا کردا میں تے صرف اعلان ودا کردا ادا وقت میں دس میں حسین کیتا مارے تے کی میں مارے بشیر دا حسین اٹھے کربلا میں وستا مشام دا بندہ ہوے شیعہ تے ہے نہ نکلے کی ہو سکدا ہے حسین کٹھے میں سنے مینوں پتہ کوئی نہیں عباس تے بازو قلم ہوئے میں سنے مینوں پتہ کوئی نہیں اکبر نو سانگ لگی ہے میں سنے مینوں پتہ کوئی نہیں میرے کولوں پوچھنے نہیں تے شام دے حال پوچھ ادا کیڑے حال دے نے پچ کے ادا رومن کی تے ہکو گل کافی ہے جو شام دے بازار وچ اس سے بانی شریعت دی منگدی بھلا بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے گلنا پہ کردہ رسول اللہ اچانک گلی شور ہے بشیر دیتا کہ بچہ ہے جنہ گرے بان چاکے جنہ والا چمٹی ہے اج مت دادا کہتے چاچا میرا سلام ہوگی بشیر ادھا کون ہے ادھا میرا نام عبیداللہ ہے تو میں عباس کا پتر آؤں منت لا ایک وانا ساڑے گھر دے بوئے تے آ میری بڑھڑی دادی سرے دی پہیے ہو میں مارکا ماں جملہ کی میں بڑھا اے بشیر دا حق نہ کی عبیداللہ کیوں نہ شروع کیتا درواز دیا کہ بشیر بہ گئے عبیداللہ اندر آ کے دادی دادی مر ونجے دادی کیوں ودر ہونے اما جیا کہنا زینب وطن تے بھل آئیے وہ ساڈے بوئے تے روندا پئے یہ گل سن کے عباس دی بڈڑی ماں دو سوٹیاں دے ٹیک تر پئے بوئے تے کہہ دیا بندہ خدا تو اعلان کیتا حسین مارا گئے بی بی سرداراں حکم آئی حکم دی تعمیل پتہ کردا اعلان پتہ کردا انشاءاللہ تنے سمجھ آ جاوے اس تو کے پڑھن دی ہو سکدا لوڑ نہ پوے بی بی ادی تو جو ادا حسین مارا گئے مینوں اک گل دا جواب دے جتھاں حسین ماریا ہے اوتھے کوئی عباس نہیں ہا واہ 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 بھلا ہوئے اتھے کوئی عباس بھی آ بی بی ہاں عباس حسین دی کمر تا زور آ
عباس حسین دی بہناں دا ماڑا عباس حسین دی دھی دا مسکیا بی بی دی اگلا سوال کردیا مینوں اے دس پہلے حسین مارے یا میرا عباس مارے بی بی میں سنے پہلے تیرا عباس مارے وقت حسین نو کٹھا نے اج اللہ دے ناتے آخری گل دا جواب دے میرے عباس نو مارن والے کتنے ہیں بشیرہ دا بی بی میں سنے 9 لاکھ ائی دیوار تے مت مار کے ا دیے میرے دودھ دی توہین نہ کر 9 لاکھ تو میرا عباس نہ ام البنین چابیا چا کے سگرا دے ہتھ تے رکھیاں کرو سوال پھپھی دے بوئے تے گئی نہیں نہیں پیو دی مسند لائی نہیں نہیں اکبر دی مسند وچ آئی نہیں نہیں جیں دے ہتھ تے ماتم والی لکیر قران دی قسم ہے پہلے پہلے اٹھی آئی جڑا مار رباب دا بند دروازہ آئی سارا لی چادر لا کے نا ایں اصغر دے پینگے تو مٹی صاف کر دی ہے تے رو رو کے ادی اصغر آ بہن ملن پیا دی ہے اصغر ہن تا ٹردا اسے ہن تا گلاں کریندا اسے سارے انتظام کر کے بھلا بھلا ہوئے بھلا سارے انتظام کر کے حسین دی 7 سال دی بڈڑی دھی سوٹی دی ٹیک تے تر پئی ڈھیر سارے بندے میری گل دی سمجھ نہیں بھلا 7 سال دے بچے ذیف ہون دیا میں کہ حسین دی 7 سال دی بڈڑی دھی سوٹی دی ٹیک تے ٹر پئی جدا مدینے شہر دے باہروں آئیے نا تے باکر دے بابے دی بہن تے دیر پئی اماں مدت دے بعد مینو بہن ملن کی آئی ہے میں بہن دے راہ تے رہنا بی بی ادی سجاد اجازت ہے سجاد بہن دے راہ تے بیٹھا چیا سنیا انو ایک اور چوندی پئی سگرا دے نال جے سگرا دا دم تلپے ادی سگرا سگرا قدم رو راہ تے کوئی مسافر بیٹھا ہے میں اٹھیں دیا ادارو بالے قدم چاہ کے اور سجاد دا موڈا ہلائے ادی بندہ خدا تو حسین دی دھی لگنا ہے ادی رستہ چھوڑیا او وڈی پردادا واہ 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 بھلا ہوئے بھلا ہوئے زندگی اونے باقی دا بات آدم آئی جے سچ پوچھ دی بڑی مدت بعد اپنی مرضی نال میں کہیں جات بیٹھ میں کنڈ کردا تو اپنی سردار زادی نو آن میری کنڈ دا اولا لیک لگ جائے بندہ سی ہوئے تے خالی کر جائے کیویں ہو سکدا ہے باقی دا باب کنڈ ولائی تے سجاد رات لڑی ہے اور تا دی اللہ مان لوگ پانی رونے تو رات پیا رونا ہے باقی دا باب دا کیویں نہ رواں کنا ਨਾਲ ਮੈਂ ਦਿੱਠਾ ਤਾਜ ਲੁੱਟੀ ਦਾ ਹੋ ਭੈਣ ਆਪਣੀ ਦਾ ਹੋਵੇ ਚੱਕਰ ਬਲ ਦੇ ਨਾ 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 ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਉਹਨੇ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਉਹਨੇ ਸੱਕੇ ਬਿਰਾ ਕੰਡ ਕੀਤੀ ਸੱਕੀ ਭੈਣ ਮੁਰਕਾ ਕਰਕੇ ਨਾਲੋਂ ਲੰਘ ਗਈ تہجد دی نماز پہلے ایک لفظ رکھ لے ہن حالت کیڑی سگرا ایک قدم چیندی ول پیچھے تے ویندی پھل بیا قدم چیندی پھل پیچھے تے ویندی ہم سائیں دا میں نہ کہہ دی سگرا اے بار بار مسافر دی کڈ کیوں ویندی ہے او چویں گل کیا دی اے تے سج بجدی ہے کاندل پاسوی نہ لگدا ہے جنے میرا سجاد آ
شادی ایں لگدا اے ہتھ میں میں لُٹی ہتھ اے تے میں سراب اے بھلا بھلا اوے ایں لگدا اے جے میں لُٹی گئیاں ہٹی صاحب نے اُتھے آئی جتھا لُٹیاں ہویاں بیبییاں ایک ایک مستور دڑی آدھی اوال جلو اے ساڈے لگدے نہیں ساڈے لگدے ہونا میرے بابے دی کرسی ہویا سچا چاچا ہویا کھبے اکبر ویرا ہویا اینو بیمار کرنا شروع کیتا اونوں 5 سال دے باکر دا ماما کھل گئے زینب دے قدماں تے ہتھ رکھ کے آدا اما میری پھپھی کالی ولی ویندی اے بیبی آئی اے روک میں آندی پیاں باکر پھڑ کے پھپھی دا دھمن پیا اے اج علی دی سجاتا میں غازی دی پھدری دیاں کرا دا مینوں ویکھ میں تیرا پھدری دا آدھی کہندا پتر آدا میں سجا دا واہ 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 بھلو اوے بھلو اوے میں سجا دا بابا کن گئی تیرے رات رات بیٹھ رہندے انجا ہی جویں چھتر پانی آندے پونے دو سال دے بعد بھرا دیا باما بھین دے گل بھین دیا باما بھرا دے گل تھوڑی دیر نہ گزری جا سجا دا جا سورا میری کن تو ہاتھ چا جدا بھین ہاتھ چائن تے بھین دی ہتا تے بھرا دی کن دی رات آئی آدھیا مرونی بھین کون مرے دے رہنی اچھا رونا ہے تے گورو کیا دے کے دسا مینو پیو دیا قاتلا حسین ہوگی مجلس ایسی لکھے لے ہو آج یہ سجاد چلو تیری کن زخمی تاویں جو تینو پیو دے قاتلہ ماریا اللہ دے نات دا یہ تیرا جگر زخمی کیوں ہے سجاد تو رات کیوں رونے شیعہ سنیا سجاد دا سورا میں نو او مندر نہیں پھل دا بھینا دیا کیرا مندر اچھا رہے کر گیا دے کیرا سا شام دے بزار وچا سنیا بی بی آدھی سجاد میں اکبر دا نہیں پوچھتی نہیں بلیا نہیں پوچھتی میں چاچا دا نہیں پوچھتی میں قاسم دا نہیں پوچھتی اللہ دے نال تے دد جدا تورا ہے تیرے نال میری نکی بہن سکینہ ہے تیری نکی بہن سکینہ ہے سکینہ دا نام ہے سجاد ماتم کیتا اونچا لیر کر کے آدھے کے دسا او قیدانی پھیل دی تشریف رکھو جی سردار بسین عباس بلوچ صاحب بھی پہنچ گئے کہ سارے حضرات نے گزارش ہے بہتر تشریف رکھو بعد میں ذاکر البید اون کاشف نواب صاحب تشریف فرما ہے فضائی بسین محمد وارے محمد دام فرما سے کہ سارے حضرات نے گزارش ہے آج مولا تشریف رکھو بڑی مہربانی بہت شکریہ ایک اعلان خصوصی ترے